نویں گل بات نال، نویں رویے نال، نویں پنجابی لینگویج نال تے نویں حساب نال تہانوں ملدے آں تے نویں ولاگ نال ملدے آں۔ ٹھیک ہو گیا؟ تسی میرے ولاگ دا انتظار رکھنا دوسرے پنجابی منڈا کلچر چینل تے۔ ٹھیک ہو گیا؟ اوہنوں جا کے سبسکرائب کرو، اوہدی بیل آئیکن دباؤ، نوٹیفکیشن آن رکھو۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد اوہدے تے بڑی چنگی ویڈیو پاؤن والے آں۔ تسی جا کے ویکھنا تے ان شاء اللہ تعالیٰ اوہنوں گرو اسی کراں گے۔ السلام علیکم میرے چن ورگے ویرو، کی حال اے؟ امید کرنا سب ودھیا ہون گے۔ تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ 3-4 دن ہو گئے میں ولاگ نہیں پا سکیا، ایس کر کے ربیع الاول سی، اوہدی ویڈیو پاؤندا رہیا۔ تے ہن جیہڑے ریگولر ولاگ پاواں گے۔ تے سویر دا ٹائم سی، صبح اٹھ کے نماز پڑھی، نماز پڑھ کے آ کے پٹھے کترے، پٹھے کتر کے پا کے ویہلے ہوئے، ہجے ناشتہ اسی کرنا۔ میں کہیا ولاگ سٹارٹ کر لئیے۔ سویر دا ٹائم سی، سورج نکلیا سی، ماشاءاللہ بڑا پیاری لک نظر آ رہی سی۔ تے میں کہیا ولاگ سٹارٹ کرنے آں، تہانوں وکھائیے صبح صبح دے گاؤں دی جیہڑی نا سویر کیویں دی ہوندی اے۔ تے اوہدے نال نال جیہڑا میں تہانوں اج دسنا، اپڈیٹ تے کرنا کہ جیہڑا میں اک چینل بنایا پنجابی منڈا کلچر، ایہہ جیہڑا میرا چینل اے پنجابی منڈا ولاگز، ایہہ پنجابی منڈا ولاگز سی وی تے اوہ پنجابی منڈا کلچر، اوہدے ناں تے چینل بنایا۔ تے ان شاء اللہ تعالیٰ اوہدے تے پنجابی لہجے دے بارے گل کراں گے، پنجابی تے کلچر تہانوں وکھاواں گے، کیویں پنجابی بولی جاندی اے، کیویں کہی جاندی اے، کی حساب کتاب، ساری ڈیٹیل تہانوں نا اوہ چینل تے اسی دیاں گے۔ ایہہ جیہڑا میرا چینل، ایہہ ولاگ دے حق چ صحیح اے، ایہہ ولاگ ایتھے پایا کراں گے تے اوہ تے جیہڑا نا پنجابی لہجے دے بارے گل کراں گے۔ تے امید کرنا تہانوں سارے ولاگ چنگے لگے ہون گے، ساری ویڈیو چنگی لگدی ہووے گی۔ تے اوہ تے نویں اسی ویڈیو پاواں گے۔ راتی چینل بنایا تے میں کہیا صبح اسی دساں گے اپنے ویوراں نوں کہ اوہ تے جیہڑی نا ویڈیو اپلوڈ کراں گے تے ان شاء اللہ تعالیٰ تسی جا کے اوتھے ویکھ تے اوہنوں گرو کراں گے۔ ایہہ جیہڑا چینل اے نا، ایہہ ہیگا ولاگ دا چینل، اوہ جیہڑا پنجابی کلچر دے بارے گل کراں گے۔ تے اس توں بعد جیہڑا نا اج دی جیہڑی نا ولاگ جیہڑا نا تھوڑا جیہا چھوٹا جیہا، بس اینا کو تہانوں اپڈیٹ دینی سی کہ نواں جیہڑا چینل بنایا، تسی اوہنوں جا کے سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ، نوٹیفکیشن آن کر لوو، کیونکہ اوتے ان شاء اللہ تعالیٰ بہت جلد اسی ویڈیو پاؤن والے پنجابی کلچر دے بارے۔ تسی سانوں سپورٹ کرنا، چینل نوں سبسکرائب کر لینا تے نال نال ساڈے ولاگ دے جڑے رہیا کرنا۔ تہانوں ایتھے وی اپڈیٹ دیا کراں گے تے تہانوں اوتھے وی، ایتھے جیہڑی تہانوں اپڈیٹ دیا کراں گے، اوہ فارمنگ دے بارے دیا کراں گے تے جیہڑی اوتھے تہانوں پنجابی کلچر دے بارے، ٹھیک اے۔ تے سویر دا ٹائم سی، ایہہ ویکھو موسم بڑا پیارا تے موسم صحیح سی، بہترین موسم سی۔ اج نارمل سی، گرمی کل واہوا سی، اج گرمی تھوڑی اے۔ تے اوہدے نال نال جیہڑا نا ایہہ ہن دا ولاگ جیہڑا ختم کرنے آں۔ تے امید کردے تہانوں ایہہ ولاگ بڑا ہی چنگا لگا ہووے گا۔ جے چنگا لگا ایہہ ولاگ، چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دبا لیو تے نوٹیفکیشن آن کر لوو۔ تے ان شاء اللہ تعالیٰ اسی ملدے آں نویں ولاگ چ تے نویں طریقے نال، نویں گل بات نال، نویں رویے نال، نویں پنجابی لینگویج نال تے نویں حساب نال تہانوں ملدے آں تے نویں ولاگ نال ملدے آں۔ ٹھیک ہو گیا؟ تسی میرے ولاگ دا انتظار رکھنا دوسرے پنجابی منڈا کلچر چینل تے۔ ٹھیک ہو گیا؟ اوہنوں جا کے سبسکرائب کرو، اوہدی بیل آئیکن دباؤ، نوٹیفکیشن آن رکھو۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد اوہدے تے بڑی چنگی ویڈیو پاؤن والے آں۔ تسی جا کے ویکھنا تے ان شاء اللہ تعالیٰ اوہنوں گرو اسی کراں گے، اوتھے کامیابی حاصل کراں گے۔ تے امید کرنا کہ تہانوں ایہہ سب کجھ جیہڑیاں گلاں میں کہیاں تہانوں چنگیاں لگیاں ہون گیاں۔ اوہدے نال نال اج دا ولاگ ختم کرنے آں تے اوکے، اللہ حافظ، بائے، گڈ بائے۔